امیر معاویہ؟ حافظ قرآن امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ قاری قرآن امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ میرے پیغمبر دے صحابی امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ میرے پیغمبر دے برادر اللہ امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ حضرات دی وقار مسلمانہ دے مامو امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ سیدہ ام حبیبہ دے بھائی امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹی امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ جنہ دے متعلق میرے پیغمبر نے متعدد دعاواں کی دیاں، او امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ جنہ دے متعلق میرے پیغمبر نے فرمایا معاویہ ہدایت یافتہ ہے، او امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ جنہ دے متعلق میرے پیغمبر نے فرمایا اللہ دے تو لوگوں کو ہدایت ملے، او امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ سیاست اندر کو منفرد نام امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ امام بہر امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ 64 لاکھ مربع میل تے مسلمانوں دی حکمرانی کرن والے امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ حضرات دی وقار جنہ دے بارے میرے پیغمبر نے دعا دیتی ہے نا اللہ امیر معاویہ دے پیٹ تے بدن تے سینے نو علم و حکمت نال بھر دے، وہ امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ حضرات دی وقار میرے پیغمبر دے پیارے صحابی امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ علی المرتضی دے ویر امیر معاویہ؟ کون امیر معاویہ؟ رب دی جنت دے سردار امیر معاویہ؟ اللہ اللہ میں قربان جاوا میں نوکر پاک معاویہ دا، میں نوکر پاک معاویہ دا، میری جند دی جان معاویہ ہے، میرے دل دی دھڑکن معاویہ ہے، میں نوکر پاک معاویہ دا، میری جند دی جان معاویہ ہے، ہم شیر جدی زوجائے نبی، ہم شیر جدی زوجائے نبی، اتیمت نبی دا مامو ہے، ہم شیر جدی زوجائے نبی، اتیمت نبی دا مامو ہے، اتیمت نبی دا مامو ہے، میرے پاک نبی دا سپاہی ہے، میرے پاک نبی دا صحابی ہے، نالے قاری قرآن معاویہ ہے، میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ عزیز دوستوں، اس طرح کی مزید ویڈیو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو شیئر لازمی کریں۔ جزاک اللہ۔